صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ لجپال نبی میرے، لجپال نبی میرے، بسا دینا اس ذکر دی برکت میری قبر بسا دینا۔ لجپال نبی میرے ہم مدینے جائیں گے اب کی برس ہر برس سوچ کر ہم رہ گئے دل روتا چاہنے
ساویاں آقا دربار دکھا دینا ہن ساویاں آقا میرے آقا ہن ساویاں آقا دربار بلا لینا اور سرکار دی محفل وچ جھولیاں بچھا بیٹھے سرکار دی محفل وچ جھولیاں بچھا بیٹھے لج رکھ لج پالا لج رکھ لج پالا لج پالا لج رکھ لج پالا لج پالا لج رکھ لج پالا خالیلا اٹھا دینا لج رکھ لج پالا خالیلا اٹھا دینا لج پال نبی میرے درد دی دوا دینا لج پال نبی میرے درد دی دوا دینا اور سائم بھی تمنا رب آکے مدینے وچ آسی دی تمنا رب آکے مدینے وچ مجھ گناہگار سا انسان مدینے میں رہے بن کے سرکار کا مہمان مدینے میں رہے یاد آتی ہے مجھے اہل مدینہ کی وہ بات کہ زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے تو آسی دی تمنا رب آکے مدینے وچ آسی دی تمنا رب آکے مدینے وچ پاوے طیبہ کتیاں گے پاوے طیبہ کتیاں گے پیرا بٹھا دینا پاوے طیبہ کتیاں گے پاوے طیبہ کتیاں گے پیرا بٹھا دینا لج پال نبی میرے درد دی دوا دینا لج پال نبی میرے درد دی دوا